جی السلام علیکم دوستو، پنجابیو، کے حال ہے؟ ٹھیک ٹھاک ہو؟ خیر خیریت نال ہو؟ اللہ پاک تہانوں اپنے حفظ و امان ہی رکھے۔ دوستو، میں تہاڈے نال چوہدری ارسلان عرفان وڑائچ۔ دوستو، ایہہ اک ٹویٹ ہے، اوہ دیکھو۔ ہاں جی پنجابیو، جس طرح کہ تسی اک ٹویٹ دیکھی ہے، ایہہ ٹویٹ ساڈے سابقہ MNA، Tehreek Insaf دی ٹکٹ توں MNA دا الیکشن لڑدے سن اور ماشاءاللہ جتے وی نیں، وزیر داخلہ وی رہے نیں، بہت اچھے حکومتی منصب تے ایہہ وراجمان وی رہے نیں۔ ایہہ فواد چوہدری صاحب نیں جی، جہلم توں بلونگ کردے نیں۔ تے ایہناں نے بہت اچھی ٹویٹ کیتی ہے، جس وچ ایہناں نے ایہہ کہیا جی کہ پنجاب واسطے اک اچھا میسج دتا۔ ایہناں نے کہیا کہ جس طرح کہ پوٹھوہاری، جھنگوی، سرائیکی، سارے پنجابی دے اک لہجے نیں۔ تے سانوں ہور وی جتنے ساڈی پنجابی اشرافیہ ہے، ساڈی پنجابی اسٹیبلشمنٹ ہے، جیہڑے ساڈے پنجابی بھائی کسے اچھے سیٹاں تے بیٹھے نیں، الیکشن لڑدے نیں، اپنے اپنے علاقے دے نمائندے نیں، اوہناں نوں چاہیدا ہے کہ اپنی پنجابی واسطے اس طرح دے کم، اس طرح دی ٹویٹس، اس طرح دے اقدامات، اس طرح دے قدم چکن کہ کیونکہ جیہڑے لوک اشرافیہ ہوندی ہے، اسے دی گل بات ہی منی جاندی ہے تے اسے دی گل بات نوں مطلب قانون بندے نیں، اسے دی گل بات نال ہی، اسے دے کہن تے ہی مطلب پنجابی نوں، پنجاب نوں فروغ ملے گا۔ تے اسی فواد چوہدری صاحب نوں اس چیز تے بہت زیادہ اپریسیشن دیاں گے کہ اوہناں نے پنجاب دی اور پنجابی دی بہت زیادہ حوصلہ افزائی کیتی ہے اور شاید ایہہ اوہناں دا فرض وی بندا سی کہ اوہ اپنے پنجابی واسطے اس طرح دے اقدامات چکن۔ ساڈا زیادہ فرض بندا ہے، لیکن اسی اس لیول تے جا کے ساڈے کچھ لوگ، ساڈے کے اوور آل تھوڑا جیہا ہوندا ہے کہ انسان the mind seat تھوڑا چینج ہو جاندا ہے۔ تے اوہناں نے اس لیول تے جا کے وی اوہناں نے اس طرح دی ٹویٹ کیتی تے میں اوہناں نوں اگین اپریسیشن دیاں گا تے اوہناں نوں ریکویسٹ وی کراں گا کہ اگین we تسی اس طرح دے پنجابی واسطے اقدامات چکدے رہو اور بولدے رہو۔ تے میری ہور وی سارے بھائیاں واسطے، جس طرح کہ ساڈے کچھ پوٹھوہاری بھائی نیں جنہاں دی مطلب پروپیگنڈا ہے، جنہاں نے بیسیکلی کوئی غیر ملکی وی کہہ لیو اور غیر پروفیشنل جیہڑی لابی ہے، اوہ اس نوں کامیاب کر رہے نیں، ٹھیک ہے۔ تے اوہناں دا بیسیکلی موٹیو ایہہ ہے جی کہ پوٹھوہاری اک پنجابی توں علیحدہ زبان ہے۔ گویا کہ تہانوں ساریاں نوں پتہ ہے کہ اک الاجیکلی اور بالکل ہی بیوقوفانہ مطلب ڈیمانڈ ہے۔ تے اوہناں دا ایہہ کہنا ہے جی کہ شاید پوٹھوہاری جیہڑی ہے اوہ علیحدہ زبان ہے، حالانکہ ایسا کچھ نہیں ہے۔ اک زبان ہون واسطے 80% اوہدے اپنے الفاظ ہونے چاہیدے نیں۔ پنجابیو، میری گل نوں نوٹ کریو، اک زبان ہونے واسطے اس دے 80% اپنے ورڈ، اپنے الفاظ، اپنی لغت ہونی چاہیدی ہے، جیہڑی کہ نہیں ہے، کیونکہ اور ہے وی نہیں، ہو وی نہیں سکدی۔ اوہدی وجہ ایہہ ہے کہ پشاور دے اندر ہندکو بولن والی وی زبان جیہڑا لہجہ ہے، اوہ وی پنجابی دا ہی اک لہجہ ہے، ٹھیک ہے۔ لیکن اک گجر خان وچ، مطلب اٹک وچ بولی جانے والی زبان، اوہ پنجابی دا اک لہجہ ہو گیا، ٹھیک ہے۔ تے گجر خان وچ بولے جانے والی زبان کے پنجابی توں علیحدہ ہو سکدی ہے؟ نہیں ہو سکدی۔ تے اس واسطے ساڈا اوہناں نے اگے وی ایہی ریکویسٹ ہے اور ساڈا ایہہ پیغام ہے کہ پلیز تسی اس طرح دی ڈیمانڈز نہ کرو اور نہ ہی تسی اس طرح دی ڈیمانڈ وچ کامیاب ہو سکنے ہو، کیونکہ پنجاب نے، پنجاب دیاں ماواں نے اچر اجیہے پتر، اجیہے جوان جمے نیں کہ جیہڑے کہ اس پنجاب نوں توڑن اور پنجابی نوں توڑن نہیں دین گے۔ اور ساڈی اگین لاسٹ تے فیر اگین ساڈی فواد چوہدری صاحب نوں اس چیز تے اپریسیشن ہے کہ اوہناں نے اس چیز تے آواز چکی ہے۔ تے ساڈی اس ویڈیو نوں اپنے طرفوں، پہلے وی جیہڑی ویڈیو سی بنائی، تسی ایہناں نوں بہت پیار دتا۔ ساڈی اگین we تہاڈے اگے ریکویسٹ ہے، اس ویڈیو نوں لائک، سبسکرائب اور شیئر ضرور کریو۔ دھنواد جی۔ تے جیوے پنجاب تے جیوے پنجابی۔ بہت شکریہ۔